وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا، أقم الصلاة لذكري، نماز نوں میری یاد واسطے قائم کرو۔ یعنی رب فرماندا ہے، جیہڑا بندہ مینوں یاد کردا ہے، اوہنوں چاہیدا ہے کہ فیر نماز قائم کرے۔ اللہ تبارک و تعالیٰ نے دوسرے مقام تے ارشاد فرمایا ہے، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، بے شک نماز بے حیائی اور برے کماں توں روکدی اے۔ حدیث پاک دے اندر آوندا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، الصلاة معراج المؤمنين، نماز مومناں دی معراج اے۔ دوسری حدیث پاک دے اندر نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا ہے، من فاتته الصلاة فكأنما وتر أهله وماله، جس بندے دی نماز فوت ہو گئی، گویا کہ اس بندے دے اہل و عیال اور مال و دولت جاندے رہے۔ یعنی اگر اوہ نماز ضائع ہون دا، فوت ہون دا نقصان سمجھے کتنا، تے اوہ ایہہ سمجھے کہ اوہدے اہل و عیال، بیوی بچے اور مال و دولت ضائع کر دتے گئے نیں۔ جتنا نقصان اس وقت اوہنے سمجھنا ہے، اتنا اوہ نماز ضائع ہون دی بنیاد تے نقصان اپنا سمجھے۔ اک ہور حدیث پاک دے اندر نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، مر أهلك بالصلاة فإن الله يأتيك بالرزق من حيث لا يحتسب۔ اپنے گھر آلیاں نوں نماز دا حکم دو، فیر کی ہوئے گا؟ اللہ تبارک و تعالیٰ تہانوں ایسی جگہ توں رزق عطا کرے گا جتھے تہاڈا وہم و گمان وی نہیں گزریا ہوئے گا۔ اک ہور حدیث پاک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، من حافظ عليها، جس بندے نے نماز دی حفاظت کیتی، پابندی نال اوہنوں ادا کیتا، كانت له نورا وبرهانا ونجاة يوم القيامة، قیامت والے دیہاڑے اوہ نماز اس بندے واسطے نور وی ہوئے گی، اس بندے واسطے دلیل وی بن کے آئے گی اور بخشش دا وسیلہ وی بن کے آئے گی۔ اج دا عنوان سخن مسائل نماز اے۔ چند مسئلے نماز دے متعلق ذکر کرنے نیں۔ اس توں پہلے انسان اگر غور و فکر کرے کہ علماء فرماندے نیں کہ رب تبارک و تعالیٰ نے پنج نمازاں بندہ مسلمان تے فرض کیتیاں نیں۔ ایہہ پنج نمازاں فرض کرن دی حکمت اور سبب کی اے؟ علماء فرماندے نیں کہ انسان دے حواس ظاہری پنج نیں: سنگھنا، دیکھنا، سننا، چھونا اور چکھنا۔ اگر بندہ انہاں پنجاں نعمتاں چوں کسے اک نعمت توں وی محروم کر دتا جائے، اوہ کتنا پریشان ہوندا ہے۔ مثلاً اگر کسے بندے کولے سنن دی طاقت ختم ہو جائے، بندہ کتنا پریشان ہے۔ اسے طرح اگر کسے کولے چکھن دی طاقت ختم ہو جائے، اوہ بندہ کتنا پریشان اے کہ اوہ جیہڑی چیز کھائے پیے گا، اوہنوں ذائقہ ہی نہیں محسوس ہوئے گا۔ اسے طرح اگر کسے نوں دیکھن دی طاقت ختم ہو جائے یا چھونے والی طاقت ختم ہو جائے، کہ نعوذ باللہ من ذالک بندے دا ہتھ شل ہو جائے، فالج زدہ ہو جائے، اوہ جیہڑی وی چیز پکڑے گا، اوہنوں محسوس نہیں ہوئے گا میں کیہڑی چیز پکڑی اے۔ اسے طرح انسان سنگھن دی طاقت اگر اس کولوں لے لئی جائے تے فیر وی اوہدی کئی معاملات وچ زندگی اجیرن اور مشکل بن جاندی اے۔ تے ایہہ پنج نعمتاں رب نے جیہڑیاں عطا کیتیاں نیں، سنگھنا، چکھنا، ویکھنا، سننا، چھوہنا، انہاں پنجاں نعمتاں دے بدلے چ علماء فرماندے نیں پنج نمازاں پڑھ تاکہ شکر ادا ہو سکے۔ اسے طرح انسان دی تخلیق اور پیدائش، اس دے وی پنج مرحلے نیں۔ سب نالوں پہلے انسان نطفے توں اس دی پیدائش دا مرحلہ شروع ہوندا اے۔ دوسرا، فیر اوہی نطفہ جمیا ہویا خون بن جاندا اے۔ جمے ہوئے خون توں بعد اوہ گوشت دا لوتھڑا بن جاندا اے۔ گوشت دے لوتھڑے توں بعد اس تے ہڈیاں چڑھائیاں جاندیاں نیں، فیر انہاں ہڈیاں دے اوپر گوشت چڑھایا جاندا وے۔ ایہہ قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالیٰ نے بڑی تفصیل دے نال انسان دی پیدائش دے مرحلے نوں ذکر کیتا اے کہ پنج مرحلے نیں انسان دی پیدائش دے۔ علماء فرماندے نیں کہ انہاں پنجاں مرحلیاں دی شکر دے طور تے انسان دے اوپر لازم اے کہ اوہ پنج نمازاں پڑھے۔ اسے طرح انسان اگر غور و فکر کرے کہ پنج وقت ایسے نیں، اگر کوئی بندہ پنج نمازاں پڑھے، انہاں پنجاں وقتاں وچ جیہڑی انسان نوں مشکل آونی، اللہ کریم انہاں پنجاں نمازاں دی برکت دے نال اس انسان دی حفاظت فرمائے گا۔ سب نالوں پہلا مرحلہ موت دی سختی، دوسرا مرحلہ قبر دا عذاب، تیسرا مرحلہ میدان محشر دے اندر جیہڑی بندے نوں گھبراہٹ اور وحشت ہونی اے، چوتھا مرحلہ پل صراط توں گزرن دا، پنجواں مرحلہ جنت وچ بغیر حساب توں اس بندے دا داخلہ اگر ہو جائے تے اوہ کتنا خوش نصیب اے۔ لیکن اوہنوں انہاں پنجاں مرحلیاں وچ آسانی حاصل کرن واسطے، رب دی رضا واسطے نماز پنج وقتہ پڑھنی پئے گی۔ المختصر، اگر کوئی بندہ نماز وچوں غافل ہو جاندا اے، اوہ رب دی یاد توں غافل ہو گیا اے، اور جیہڑا بندہ رب دی یاد توں غافل ہو جائے، اللہ تبارک و تعالیٰ اس بندے ول فیر نظر رحمت اور نظر التفات نہیں فرماندا۔ اسے طرح انسان اگر ایہہ دیکھے کہ میں نماز جس وقت پڑھنا تے نماز دی ہر رکعت دے اندر سورہ فاتحہ پڑھی جاندی اے، سورہ فاتحہ توں پہلے بسم اللہ شریف وی پڑھی جاندی اے۔ حضرت امام نیشاپوری رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نیں کہ بندہ جس وقت بسم اللہ پڑھدا اے نماز دے اندر، اوہدے واسطے رحمت دا دروازہ اور رب دے ذکر دا دروازہ کھل جاندا اے۔ جس وقت اوہ الحمدللہ رب العالمین پڑھدا اے تے شکر دا دروازہ کھل جاندا اے، اور جس وقت الرحمن الرحیم کہندا اے، اس وقت اس بندے تے رب دی مہربانیاں دا دروازہ کھل جاندا اے۔ اور جس وقت اهدنا الصراط المستقیم بندہ کہندا اے، اس وقت دعاواں دا دروازہ اوہدے واسطے کھل جاندا اے۔ اور جس وقت بندہ کہندا اے صراط الذین انعمت علیہم، اس وقت بندے تے پاک روحاں دی پیروی دا دروازہ کھل جاندا اے۔ یعنی بندہ نبیاں دے طریقے تے چلن دا اوہدے واسطے معاملہ آسان ہو جاندا اے۔ صدیقاں دے، شہیداں دے، صالحین دے طریقے تے چلن والا رستہ اس بندے واسطے آسان ہو جاندا اے۔ اور جس وقت بندہ کہندا اے غیر المغضوب علیہم ولا الضالین، اس وقت اوہ راستے جیہڑے انسان نوں گمراہی ول لے کے جا سکدے نیں، اوہدے واسطے انہاں رستیاں تے چلن دے معاملات وچ ایسی رکاوٹ پیدا ہو جاندی اے کہ اوہ گمراہی توں بچ جاندا وے۔ ایہہ لیکن برکتاں تاں لبھنیاں نیں جسے کسے نماز پڑھنی اے۔ اگے سلسلہ اے کہ نماز دے چند مسائل۔ سب نالوں پہلے نماز دیاں شرطاں۔ جدن تک نماز دیاں شرطاں وچوں کوئی اک شرط وی بندے دی گھٹ گئی اے، چاہے نماز شروع کرن توں پہلے، فیر انسان دی نماز ہی نہیں شروع ہوئے گی۔ اور اگر نماز شروع کرن توں پہلے اوہنے شرطاں پوریاں کر لئیاں، نماز اوہنے پڑھنی شروع کر لئی اے، نماز پڑھن دے دوران اگر اوہناں شرطاں چوں فیر کوئی شرط گھٹ جاندی اے، فیر وی انسان دی نماز نہیں ہوئے گی۔ اور کل شرطاں نماز دیاں کتنیاں نیں؟ چھ۔ پہلی طہارت یعنی پاکیزگی، انسان دا جسم پاک ہووے، حدث اصغر توں وی، حدث اکبر توں وی۔ حدث اکبر توں مراد ایہہ ہوندا اے کہ اگر انسان تے غسل لازم اے تے اوہ اپنا پہلے فرض غسل کرے، پاکی حاصل کر لے۔ اور اگر کسے تے غسل لازم نہیں، اگر اس دا وضو برقرار نہیں رہیا، پہلے اوہنوں وضو کرنا لازم اے۔ اسے طرح انسان دے کپڑیاں دا نجاست غلیظہ اور خفیفہ، اوہ مقدار جیہڑی پاکی دے وچ رکاوٹ ہوندی اے، اس نوں دور کرنا لازم اے۔ تیسری چیز، جتھے انسان نے نماز پڑھنی اے، اس جگہ دا پاک ہونا لازم اے۔ ایہہ وے طہارت دا مسئلہ۔ ایہہ نماز شروع کرن توں پہلے ایہہ چیزاں دی پاکی ضروری اے۔ انسان دا جسم، اس دے کپڑے اور اوہ جگہ جتھے اوہنے نماز پڑھنی اے۔ ہن ایہہ شرط اوہنے پوری کر لئی اے، اگر نماز دے دوران ہی اوہدا وضو ٹٹ جاندا اے، طہارت نہ رہی، اس نوں فیر طہارت حاصل کرنی پئے گی۔ اسے طرح اگر اس دا کسے وجہ تیں کوئی وی بندہ یا کوئی ایسا سبب ہوندا اے کہ اوہدے جسم دے جیہڑے پہنے ہوئے کپڑے نیں اوہ پاک نہیں رہندے نماز دے دوران ہی، اس نوں فیر وی پاکی حاصل کرنا ضروری ہو جائے گی۔ اگلا حصہ وے ستر عورت، یعنی مرد واسطے اپنے جسم دا اوہ حصہ جیہڑا ہر وقت چھپانا فرض اے، اوہ نماز دے دوران مکمل اس دا چھپیا ہونا ضروری اے۔ اور عورت واسطے وی جیہڑا حصہ چھپانا ضروری اے، اوہ نماز دے اندر اس دا چھپیا ہونا ضروری اے۔ مرد واسطے کی اے؟ ناف دے نیچے توں لے کے گھٹنیاں سمیت ایہہ فرض اے۔ اگر کسے بندے نوں رب نے نعمت ایسی عطا کیتی، اوہدے کول لباس مکمل اے، فیر اوہدے واسطے ایہہ وی چیز افضل اے کہ اوہ مکمل لباس پہنے۔ اور مکمل لباس وچ اگر کسے نے قمیض وغیرہ پہنی اے، اگر اس دے کف وغیرہ لگے نیں، بٹن لگے نیں، نماز دے اندر اوہناں دا اس طرح ہونا ایہہ مکروہ عمل اے۔ اوہناں نوں نیچے کر کے بند کرنا، کیونکہ جتنا رب دی بارگاہ چ عاجز ہو کے بندہ کھڑا ہوندا اے، اتنا اس نوں عبادت دے اندر لذت نصیب ہووے گی۔ اور عورت واسطے کی اے؟ عورت دے کن وی ستر دے اندر داخل نیں۔ بعض عورتاں نماز پڑھن لگیاں چادر وغیرہ نوں کناں دے پچھوں سی کر لیندیاں، کن ننگے رہ جاندے نیں۔ عورت دے کن وی پردے شامل نیں۔ اس دا گردن the area اے سارا، ایہہ نماز دے دوران پردے دے اندر شامل اے۔ اگر اس نے بالاں دا جوڑا نہیں بنایا، لٹکدے ہوئے نیں، تمام بالاں دا آخر تک چھپیا ہونا لازم اے۔ بعض عورتاں اس طرح چادر لیندیاں نیں کہ پچھوں کجھ بال اوہناں دے چادر توں بغیر رہ جاندے نیں، اوہ پردہ برقرار اوہناں دا نہیں رہیا۔ ایہہ نماز دے اندر اس دا چھپیا ہونا لازم اے۔ اگلا تیسرا مرحلہ کی اے شرط دا؟ استقبال قبلہ۔ جیہڑی قبلے دی سمت اے ساڈی، کیونکہ مغرب دی جانب اے اس علاقے دے اندر، اس واسطے اسیں مغرب دی جانب رخ کر کے نماز پڑھاں گے۔ اور چوتھی چیز، نماز دا وقت وی ہووے۔ مثلاً 10، 11 بجے ظہر دا وقت تے نہیں دن نوں ساڈے علاقے چ۔ اگر کوئی بندہ کہے میں ظہر پہلے پڑھ لاں، اوہدی ظہر دی نماز نہیں ہوئے گی۔ اور پنجویں چیز، اوہدا ارادہ اور نیت وی ہووے کہ میں نماز پڑھن لگا واں۔ اور چھیویں چیز تکبیر تحریمہ، یعنی اللہ اکبر کہنا، دوواں کناں دی طرف ہتھ اٹھانا، ایہہ چیزاں شرط نیں۔ اور اگے نیں فرض۔ نماز دے کل فرض نیں ست۔ پہلا وے تکبیر تحریمہ۔ تکبیر تحریمہ نوں شرط اور فرض دوواں چ اس واسطے شامل کیتا گیا اے کیونکہ اس دا نماز دے شروع کرن وچ بڑا اہم کردار اور اتصال ہے، اس واسطے دوواں وچ ایہنوں شامل کیتا گیا ہے۔ اور نماز دے جیہڑے فرض نیں ست، انہاں وچوں کوئی اک فرض وی رہ گیا ہے، چاہے بھل کے، چاہے جان بجھ کے ارادے نال، اوہ سجدہ سہو نال وی پورا نہیں ہوئے گا، بلکہ اوہنوں نماز دوبارہ پڑھنی پئے گی۔ اور دوسرا فرض ہے قیام۔ قیام وچ جس بندے نوں جتنی طاقت ہے وے، اوہ اتنی دیر قیام اوہدے واسطے کرنا ضروری ہے۔ اگر کسے بندے نوں صرف اتنی طاقت ہے کہ اک واری سدھیاں کھڑیاں ہو کے تکبیر تحریمہ کہہ سکدا ہے آسانی نال، اوہ بندہ اگر ڈائریکٹ بیٹھ کے نماز شروع کرے گا، اس دی نماز شروع نہیں ہوئے گی، کیونکہ قیام فرض ہے اور ایہہ ساقط صرف عذر دی وجہ توں ہونا ہے، اور جتھے عذر شروع ہو جانا ہے، اوتھوں ایہدا معاملہ تخفیف والا پیدا ہو جانا ہے۔ اور جتھوں تک عذر نہیں ہونا، فیر چاہے بندہ جان بجھ کے یا بھل کے اس چیز نوں چھوڑدا، اوہدی نماز شروع نہیں ہوئے گی۔ مثلاً اک بندے نوں رب نے اتنی کھلون دی طاقت دتی ہے، اوہ سدھا کھڑا ہو کے اک واری تکبیر تحریمہ یعنی اللہ اکبر کہہ سکدا وے، اوہدے واسطے لازم ہے کھڑیاں ہو کے اللہ اکبر کہوے۔ اس توں بعد بقایا نماز اپنی بیشک ساری بیٹھ کے پڑھ لے، لیکن جتنی طاقت ہے اتنا قیام اوہدے واسطے فرض ہے۔ اور تیسرا ہے رکوع، تیسرا وے مطلق قرات۔ مطلق قرات دا مطلب ہے قرآن پاک دا کوئی حصہ وی پڑھنا اوہدے واسطے فرض ہے۔ اور چوتھا رکوع، پنجواں سجدہ کرنا، چھیواں آخری قعدہ کرنا۔ یعنی جیہڑا بندہ اگر چار رکعتاں آلی نماز ہے تے چار رکعتاں توں بعد جیہڑا بیٹھیا جاندا ہے نا، اوہ قعدہ کرنا، بیٹھنا۔ لیکن اوہ کتنی مقدار ہے؟ تشہد دی مقدار۔ تشہد توں مراد کی ہے؟ التحیات توں شروع کر کے عبدہ و رسولہ تک دی مقدار بیٹھنا اوہدے واسطے فرض ہے۔ اگر دو رکعتاں آلی نماز ہے، فیر تے ویسے ہی اوہ آخری بن جائے گا۔ اگر تن رکعتاں آلی نماز ہے، جس طرح کہ مغرب دے فرض نیں، تے جیہڑا دوسری مرتبہ بیٹھیا جائے گا، اوہ قعدہ اخیرہ فرض ہے۔ جیہڑیاں ترے یا چار رکعتاں آلی نماز ہے، اوہدے چ پہلی مرتبہ بیٹھنا اوہ واجب ہے۔ اور آخری جیہڑا فرض ہے، خروج بصنعہ۔ ایہدا مطلب کی ہے؟ بندہ ارادے دے نال نماز وچوں نکلے۔ جس وقت اوہنے نماز مکمل کر لئی ہے، ہن اوہدا ارادہ بن گیا میں نماز ختم کراں، تے سنت طریقہ ایہہ ہے کہ اوہنے السلام علیکم ورحمۃ اللہ کہنا ہے۔ اگر کوئی بندہ السلام علیکم ورحمۃ اللہ توں علاوہ کوئی ایسا کم کردا ہے جیہڑا نماز نوں ختم کر دیندا ہے، اوہ بظاہر تے نماز وچوں نکل آیا وے، لیکن اوہنوں نماز علماء فرماندے نیں دوبارہ پڑھنی پئے گی۔ ایہہ سن ست فرض۔ بقایا کجھ واجبات نیں چیزاں۔ واجبات وچوں اگر کوئی بھل کے رہ جائے، سجدہ سہو نال معافی ہو جائے گی۔ اگر سجدہ سہو نہیں کیتا، نماز دوبارہ پڑھنی پئے گی۔ اور اگر جان بجھ کے اوہنے واجب چھڈیا ہے، فیر سجدہ سہو نال وی اس دی معافی نہیں ہے۔ اللہ کریم سانوں صحیح معنیاں دے اندر دین اسلام دا فہم نصیب فرمائے، اور جیہڑے نماز دے متعلقہ مسائل نیں، انہاں نوں سکھن دی توفیق نصیب فرمائے، اور دیگر وی جیہڑے انسان دے ذمے حقوق اسلام نے لگائے نیں، انہاں نوں وی سکھ کے انہاں دے مطابق عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔